اپنے استاد مکرم جناب حاجی محراب خاور صاحب سلطان الشہرا انہوں نے ایک شعر تو آغاز کر سا بھائی لب دا ہیڈ آسان قد خوج تیرا لب دا ایڈ آسان قد خوج تیرا لکھاں دل کھوجی کھوج لان پھر دے رستے مل کے منزلہ تیریاں دے کاروان اندر کاروان پھر دے بھائی لب دا ہیڈ آسان قد خوج تیرا لکھاں دل کھوجی کھوج لان پھر دے رستے مل کے منزلہ تیریاں دے کاروان اندر کاروان پھر دے تے خوشی نال آبادیوں اجڑ کے تے گرد باداں دے پکڑ دامان پھر دے تیرے عشق دی شورشاں وچ خاور کونجا مانگ ہر دیس انسان پھر دے میں بطور حاضری دو تین گلاں حاضرین و سامعین نے گوش گزار کرنے تو بعد اجازت چاہ سا اور جناب چودھری محمد فاضل شیخ صاحب نے علمی اور ادبی ذوق نے نظر شیخ صاحب شعر عرض ہے کہ رب کعبہ کریم دا کرم جس نے رب کعبہ کریم دا کرم جس نے اپنا نور جہانہ نو بخش دتا رب کعبہ کریم دا کرم جس نے اپنا نور جہانہ نو بخش دتا او تے لطف دا بام کمال ہے وے صاحبان صاحبانہ نو بخش دتا تے ابن آدم نو عجب توقیر بخشی بارے انور انسانہ نو بخش دتا بدر کنز ہدایت دا فیض سارا میں جے تنگ دامانہ نو بخش دتا تے رب کعبہ کریم دا کرم جس نے رب کعبہ کریم دا کرم جس نے رنگ و روپ بہاراں نو بخش دتا پھلاں کلیاں دا جوبن سمیت کے تے تنگ دامن گلزاراں نو بخش دتا تے مردہ جانا نو روح فیضان بخشی چارہ گھر لاچاراں نو بخش دتا بدر کنزے ہدایت دا فیض سارا مہنجے مفلس ناداراں نو بخش دتا میں آخری شعر جناب سارے بہت ہی عزیز دوست جناب ابرار صاحب او جی ڈی سی مساں کا سوال اور انہوں نے تعلق میرے نہایت ہی واجب الاحترام سرائے راجگان تو تشریف فرما جناب راجہ حبیب نواز صاحب ہمارے کزن جناب راجہ اجاز کیانی آپ ٹوک بہادر پاپا سکھو اور دیگر بہت سارے دوستان نے چاہت ابر میں آخری شعر حاضرین و سامعین نے گوش گزار کری کی اجازت چاہ سا ایسی مضمونی اگلی گل شاہد صاحب بھائی رب کعبہ کریم دا کرم جس نے رب کعبہ کریم دا کرم جس نے شرف و جاہ تعظیمہ دا بخش دتا فضا زدہ اس چمن ویران تائی مشک عنبر نسیمہ دا بخش دتا بھائی رب کعبہ کریم دا کرم جس نے شرف و جاہ تعظیمہ دا بخش دتا خزاں زدہ اس چمن ویران تائیں اس کے عنبر نسیمہ دا بخش دیتا تے چارہ گری لاچارہ نو خوب بخشی صاحبان یتیمہ دا بخش دیتا بدر کنز ہدایت دے فیض وچو نور دوریاں میمہ دا بخش دیتا بہت